میں تے حضور تفسیر عیاشی پڑھی، ایک کمینے آدھے نے عثمان بھاگ گئے، بھئی عثمان غنی اگر تشریف ہی لے گئے سن کہ عبداللہ بن عمر دسیا جدو پوچھن والے بکواس کیتی سی تان کرنے واسطے کہ عثمان غنی دی عزت دا دفاع کر دے ہویا حضرت فاروق اعظم دا پتر بولیا، فرمایا او پوچھن والے جے عثمان تشریف لے بھی گئے سن کہ تینوں پتہ نہیں اللہ معاف فرما چھڑیا سی۔ لیکن اسی کوئی بے ادب نہیں، اسی کوئی گستاخ نہیں، لیکن حوالہ حضور میں پہ پیش کرنا تفسیر عیاشی، انہاں گناہگار رکھن پڑی جدو سرکار زخمی ہوئے نے تے سرکار دو عالم دے سامنے مولا علی مولا علی شیر خدا تشریف سبحان اللہ کتاب نہیں لکھیا، ایک کالیاں دی کتاب لکھیا ہے، اسی تے آنے علی بھی بے داغ ہے، عثمان بھی بے داغ ہے، ایک کالیاں بیمانہ لکھیا ہے کہ سرکار نے مولا علی نو پوچھیا، سرکار زخمی نے علی کتھے سو؟ مولا علی نے عرض کی تھی سونیا میں زمین نال لگا ہویا سا، دسو کی آکھو گے؟ سرکار نو زخم پہ لگ دینے تھے علی زمین نہ لگے اینا کتیاں دی بولی ہے، اینا جو کچھ کھڑیا ہے کوئی محبان اہل بیت نہیں، اینا دا مولا علی نال کوئی تعلق نہیں، یہ گستاخ نے لعنتی نے یہ صرف علی دی محبت دی آڑ لگے عبداللہ ابن سبا یہودیاں دی نسل نے علی نبی دا غلام ہے، علی ہر جنگ میں سرکار دے سامنے سیسا پلائی دربار بڑھ کے کھڑائے، غلامہ نے مصطفیٰ نے جان دیتی ہے، بلکہ اتھو تک حضرت تشریف فرمانے صحابی رسول عرض کر دینے سونے اتا سر کر کے نامے کو نہری دونا نہرے کا سونے میرا سینہ تیرے سینے دے سامنے میں تو سامنے نو حکم فرماؤ کنو مارنا ہے، سونے اشارہ تیرا ہوئے گا، غلام غافران دے گاٹے لانتا جائے گا، پر سونے سر انور اتے نہ فرماؤ کسے کافر دا تیر نہ آوے، جب تیر آوے تے غلام دے سینے سے لگے نبیوں دے سلطان نو کچھ نہ ہوئے۔ صحابہ دی گل کرنا تو صحابی بھاگ گئے تھے، میں تے کئی دفعہ چوتھی پنجویں دفعہ پیانا کار جا کے امی کو پوچھ کے دے نال پجی سی تے تو جمے ہیں لانتیو بک بک کر دے صحابہ دے متعلق ساڑھے اکابر نے اصول بیان کر چھڑیا لا نذکرہم الا بخیر، اسی صحابہ دا ذکر کرنا ہے خیر نال کرنا ہے، آل بیت دا ذکر کرنا ہے خیر نال کرنا ہے، معصوم نہیں سمجھ دے اسی خطاواں ہو سکتیاں نے غلطیاں ہو سکتیاں نے، جدوں اللہ فرما چھڑیا رضی اللہ عنہم ورضو عن سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ
توجہ ہے کوئی نہیں عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ جنہ دی شان اچ قرآن بولے ان الذین یبایعونک انما یبایعون اللہ پھونکن لال عثمان دی شان چ کوئی فرق نہیں پینا اے آپ دوزخ تے جہنم دا کتا پیا بندا ہے عثمان ہوے جدی شان قرآن بیان کردا ہے تے عثمان دی خاطر لئی ہوئی بیعت اللہ نو اینی پسند آئی فرمایا سونیا لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة عثمان غنی جدے عقد چ نبی دیاں دو بیٹیاں سبحان اللہ سبحان اللہ یکے بعد دیگرے اسے امتی نو یہ اعزاز نہیں جڑا عثمان غنی نو نصیب ہویا آلہ حضرت عظیم البرکت ہاں میرا امام اسے واسطے تھے بابا جی لیا ستار قادری آندے نے ساڑیاں اکھاں بند نے آلہ حضرت عقیدے دے بارے جو آلہ حضرت دا فیصلہ ہے جو مجدد الفسانی دا فیصلہ ہے اساں کسے لگڑ بگڑ دی گل نہیں سننی دعوت اسلامی کو چندہ او حنیفے آٹی ریا جیڑا تو دیتا ہے میرے کو لے لے لیکن او بابا خادم حسین آندہ سی پیڑا ہور تے پھکیاں ہور ساڑیاں کھاں آلہ حضرت بند نے اسی آلہ حضرت دی تحقیق جڑی عقیدے دے بارے انہوں تسلیم کرنے والے مجدد الفسانی دی تحقیق نو تسلیم کرنے والے سانو دومہ دا نوکر بنایا ہے آل دا نوکر بھی بنایا اصحاب دا نوکر بھی بنایا آل دی گل کر دے ہویا آلہ حضرت بولے تیری نسلیں میں قربان جاواں بلال آباد آلیو غفار ٹاؤن آلیو بلال آباد چو نبی دے عاشق آن آلیو لطف دے چھڑ دیو مزہ کر چھڑ دیو پڑھو تیری نسل پاک میں
थोड़ा नूर का अल्लाह उस नूर दे सदके सानू नूर नसीब हो सरकार से आया तो शाला नूर का नूर की सरकार से पाया दुशाला सुभान अल्लाह सुभान असी कतअन एक चीज बर्दाश्त नहीं कर सकते कोई नबी पाक दे सहाबा विचों किसे एक सहाबी दी भी तौहीन करे असी कतअन बर्दाश्त नहीं कर सकते कि अहले बैत दे किसे फर्ज दी कोई तौहीन करे असी सुन्नी असी हुजूर दे सच्चे सुच्चे नस्ल पाक औलाद पाक चो सुच्चे सुन्नी सैयदां दे नौकर बेअदब नहीं असी सैयदां दे नौकर शावां दे सुआवां दे नहीं अल्लाह अकबर कबीरा चलते चलते सरकार दे गुलामों 12 बजे तो पहले इंशाअल्लाह इख्तिताम करना है हुन 9:42 होए ये मदीने शरीफ वाला टाइम मैनू तुहाडा भी फिक्र हुंदा है मैं राह च भी बच्चों नूं पे आखदा सां मैनू सगों फिक्र ये हुंदा है भई टाइम नाल तकरीर होवे मैं ते चलो सुबह फजर पढ़ के सौ रहना होया या थोड़ा जिहा पढ़ लिया ते तुसां सुबह दिहाड़ियां ते भी जाना ते मैनू तुहाडा भी फिक्र हुंदा है भी तुसीं चलो झट आराम कर लो सुबह कोई काम काज भी करना है असी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आल पाक असहाब पाक दे नौकर और हुजूर दी उम्मत दे वलियां दे भी असी गुलाम हो आजकल ये भी साजिश बड़ी हो रही है कि बाबियां को दूर किया जाए बाबे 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 ए लानती मिर्जा जनमी तू टिल ला ले तेरे तो पहलो कई आए उन्हें टिल ला लिया ना खाजा खाजा होना बंद हुई है ना बाबा बाबा होना बंद हुई हक फरीद या फरीद हक फरीद तवज्जो है भाई निगाह पवे सोटी ते सोटी नूर देवे की लैन जाते हो बाबियां कोल मैं क्या नूर लैन जाने ओ जे सोटी ते निगाह पवे मदनी सरकार दी हाथ लगे ते नूर ते जे बंदे ते निगाह हो जाए सुभान अल्लाह असी ओ तेरे नहीं जानते तेरे बाबियां कोल नहीं जानते मजूसियां कोल असी ते बाबे फरीद दे नौकर हां असा ते ख्वाजा मोइन दे शहनशाह नक्शबंद दे मुजद्दिद पाक दे नौकर हां असा आला हजरत फाजिल बरेलवी नूं बाबा मन रहे हां ओ तेरे होर होणगे जेड़े तेरे ने
حضرت خواجہ صاحب تشریف لے آ رہے ہیں تے راہ وچ مجوس ہوئی اگ پرست اگ دی پوجا کرنا لے آپ نے انہوں نے توحید دی دعوت دیتی آکھن لگے جو تسی سچے ہو تے اس آگ نو وچ ہاتھ پاؤ نا تے جے نہ ساڑیا تے پھر اسی تواڈے مذہب تے آ جائیں گے حضور خواجہ خواجگان نے فرمایا میں ہاتھ نہیں پانا ڈر گئے ہو فرمایا میں اپنی جتی پاواں گا میں جتی پاواں گا جے تے میری جتی سڑ گئی تے میرا ہاتھ بھی سڑ جائے گا تے جے میری جتی نہیں آگ ساڑ سکی تے میں نو کی میں ساڑ سکی اینے ساڑھے بابے جنہ مجوسیاں نو کلمے پڑھائے نے اے بابے اپنے نا دے کلمے پڑھان نہیں آئے اے رب رسول دا کلمہ پڑھانا ہے اے تیرا اتحام بہتان لعنتیا کہ چشتی رسول اللہ کلمہ پڑھائے جاندے رہے لعنتی جھوٹ بول لے اے اپنے کلمے پڑھان نہیں آئے اے اللہ رسول دا کلمہ پڑھانا یہ تو اللہ نے عیسیٰ علیہ السلام فرمایا کہ تسی آکھیا کہ میں رب ہاں یا اللہ تو جاننا ہے میں اپنے آپ نو رب کہلوان نہیں آیا میں تے تینوں رب منان یہ الزام تے آ گیا اللہ اکبر کبیرہ میرے نبی علیہ السلام دے غلاموں اس لعنتی نے الزام لایا ہے ساڑھے بابیاں نہ شرک کیتا ہے نہ نبی پاک دی گستاخی کیتی لیکن شانہ جے انکار کرے پھر تے شیطان دا کامی ہے میں تے نالے سرکار نے فرمایا رب فرماتا ہے من عاد لی ولیاً فقد آذنتہو بالحرب جیڑا میرے ولی نال دشمنی لوے او دے نال میرا اعلان جنگ جدے نال رب دا اعلان جنگ ہوئے او اللہ دے پیاریاں دا دشمن نہ ہوئے تے کی ہوئے تو اللہ دے پیاریاں دا دشمن ہے تیرے نال رب دا اعلان جنگ جنہیں بھی اس طبقے دے بھائی مان نے جڑے ولیاں دے منکر نے انہوں نے اللہ دا اعلان جنگ بابیاں نال ساڈا پیار ساڈی محبت ساڈی عقیدت میں ایک گل صرف بابا صاحب رحمت اللہ علیہ دی سنانا حضرت بابا فرید الملت والدین بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ کنگی پہ فرماندے نے کنگی کردیاں آپ دی داڑھی مبارک دا اقبال ڈگ پیا اقبال گرے حضرت محبوب الہی خواجہ نظام الدین اولیاء آپ نے اٹھا لیا حضور اجازت ہوگے رکھنا فرمایا نظام الدین رکھ لے حضرت خواجہ محبوب الہی خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ نے باب فرید دی داڑھی مبارک دا بال اپنے کول سنبھال کے رکھ لیا جیڑا بھی بیمار ہوتا ہے بابا جی اے بیماری ہے فرمایا اے میرے فرید دا بال لے جا اے فرید دوان لے جا پانی وچ کھول کے بیمار نو پلا دے ادھروں پانی پلایا ہے ادھروں اللہ نے بیمار دی بیماری دور فرما چھڑی اور میں کہا جس فرید دی داڑھی دے پال دے ایک کمال ہے اس فرید دی پوری ساتھ دا کی کمال ہوگا
اور پھر جڑے بابے دے عرس شریف واسطے آئے بیٹھے سبحان اللہ میرے بابا جی حضور میرے خواجہ صاحب رحمت اللہ علیہ حضرت بابا جی خواجہ میاں امیر الدین ولی سرکار آپ دا 115واں عرس شریف تسی بھی تشریف لے آؤ تے چلو سانو خدمت دا موقع مل جائے گا اسی تو آڑے قدم میں چوماں گے علماء نال محبت کرنا سانو ساڑھے بزرگاں دسے ہیں تو آڑیاں راما چھ پلکاں بھی شاماں گے 115واں عرس مبارک ہے میرے بابا جی 18-19 مئی آج کنی ہے آج 5 تے اسے مہینے دی 18-19 مئی نو عرس شریف ہونا ہے کوٹلہ شریف میرے بابے نے جنگل چ منگل لایا تو انو سارے انو دعوت ہے ایتھوں گھڑیاں انشاءاللہ ہون گیاں آگے بھی غلام ہوں دے نے ہون پھر ڈبل تیاری نہ لوڑے حاضری دیو گے انشاءاللہ میرے بابے دے عرش شریف چاہون اللہ کوئی بیلی بھی خالی نہیں ہوتا فیض لے کے آؤ داڑی شریف دا فیض 5 ویلے نماز دا فیض سرکار دی سنت عمل دا فیض دکان بھی چلے گی ایمان چلے میرے بابا جی حضور رحمت اللہ علیہ نے فرمایا شیر محمد وٹوانی لے کیا حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ وٹوانی لے کے آئے جو ہی خواجہ صاحب نے ہاتھ تے رکھی روڑا ہاتھ تے رکھیا سونا بن گیا روڑا مٹی دا روڑا سونا بن گیا فرمایا شیر محمد تینو وٹوانی آکھیا ہے تو سونا لے آئے پھر جا وٹوانی لے کے آلہ در شیر ربانی گئے نے پھر مٹی دا ٹھیلا لے کے آئے نے جو ہی خواجہ صاحب دے ہاتھ رکھی آئے وہ وٹوانی دا روڑا سونا بن گیا ہے اللہ اکبر کبیرہ فرمایا شیر محمد پھر سونا لے آئے خواجہ صاحب نے پھر بھیجیا وٹوانی لے کے تیجا روڑا آیا 3 روڑے استعمال کرنا ہے توجہ کریا جے سننو پھر وٹوانی لے کے آئے نے خواجہ صاحب نے ہاتھ رکھیا وہ مٹی دا روڑا سونا بن گیا شیر محمد تینو آکھیا ہے وٹوانی لے کے تو سونا لئی آنا ہے آقا میں تے وٹوانی لے کے علماء تسی ہاتھ سے رکھ دو سونا بن جاتا ہے فرمایا کیوں تے دسنا ہے تیڑا نبی رسول دی اطاعت میں چلوے اللہ رسول دل میں رکھے شیر محمد او مٹی نو ہاتھ لائے رب سونا کر چھڑدا اللہ سلامت رکھے ویلیو گل ساری حضور دی اطاعت دی گل حضور دی اتباع دی ساڑھے نزدیک و ولی پیر نہیں ہو سکتا جیڑا نبی دی شریعت دا پابند نہیں ساڑھے بابے شریعت دا پابند بنایا اتباع مصطفیٰ سکھائیے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نے کو پوچھیا گیا نا تو اڈائے مقام کیویں میں کہ آپ نے فرمایا ایک تے ماں باپ دی دعا تے پہلی اتباع مصطفیٰ ساڑھے نال محبت ہے تے اس تو پہلوں ساڑھی محبت دی وجہ سرکار دی محبت ہے وڈے چہرے تے نبی دی سنت سجی ہو گئی
تسی 5 ویلے دے نمازی ہو تساں سرکار دی اطاعت گزاری کرنے والے ہو تے پھر انشاءاللہ سونے تے سہاگا ہو جائے ایمان بچ جائے یہ سارا کچھ فیض ہے میرے خواجہ صاحب دا میرا کچھ نہیں اسی تے گلیاں دے ککھاں تو بھی ہولے میں تے یانا منو ڈول نسبت میرے خواجہ دی مینوں ڈول اے نسبت میرے خواجہ حافظ سجاد صاحب بولو مینوں ڈول میرے خواجہ دی پئیے تم ہر پاسے نسبت میرے خواجہ پئیے تم ہر پاسے نسبت میرے خواجہ دی اسی ولیاں سے درد کتے اسی اولیاء نال محبت کرنا لے کوئی کمینہ ساڑھے دلان چو ولیاں دی محبت نہیں کر سکے اسی نبی پاک نو خدا نہیں مندے تو ولیاں نو خدا مندے بھئی ایمان لانتی خدا مانتے ہیں یہ ان کو خدا بڑھائے بیٹھے ہیں ہم تو نبیوں کے سلطان کو خدا نہیں مانتے خدا ایک ہے جب ہم امام الانبیاء کو خدا اور معبود نہیں مانتے تو ہم ولیوں کو کیسے معبود اور خدا مانیں گے کمینیوں جھوٹ بول دیو اساں ولیاں دے درد کتے ہیں ایک بعد وقت آکھا لگا تو اسی ولیاں دے کتے ہو اسی علی دے کتے ہیں کالا آندھے تم ولیوں کے کتے ہو تو ولیوں کے کتے جنت جائیں تو علی کے کتے جنت کیوں نہ جائیں تسی بھی سن کے رانو میں کیا آڈا تو فقیرہ نہ لایا جواب ساڑھے کو میں کیا ہے اسی ولیاں دے کتے ہاں او دا اشارہ سی اصحاب کاف دے کتے وال او جے ولیاں دا کتا جنت جاوے تے علی دے کتے جنت کیوں نہ جان میں کیا فرق ہے او کتا جڑا اصحاب کاف دے موے تے بیٹھا سی وہ جنتی اس واسطے بنے آئے وہ اصحاب کاف نو پونکیا نہیں وہ کتا جنتی اس واسطے میں وہ اصحاب کاف نو پونکیا نہیں علی دا کوئی کتا جنت جاوے گا جڑا صحاب مصطفیٰ نو پونکدا نہیں ہوئے تسی ہلکے کتے ہو اسی ولیاں دے بھی علی دے بھی وفادار کتے ہیں اساں ولیاں دے بھی علی دے بھی کتے ہیں مولا علی دے درد ساگاں سی ہیں ساڑھی ایک خوش قسمتی ہے سانو علی اپنے نوکران ساگاں جو رکھن اللہ اکبر کبیرہ سجنوں دوستوں بس پیغام ہے یہ ولیاں نال پیار بھی کرو تے ولیاں دے طریقے تے بھی آؤ نماز پنجگانا شیریاں تے نبی پاک دی سنت
سب بے حیائیاں چھڑ دیو پتہ نہیں کیڑے ویلے پھونک نکل جانی پتہ نہیں کیڑے ویلے حضرت جی ساہ نکل جانا پتہ ہی نہیں لگنا کیڑے ویلے پھونک نکل جانی ہے پھر بندے ویکھ دیا رہنا ہائے ہائے یا لیتنی کنتو ترابا وہ کافران تے ہاتھ مل دیں ہونے غلامہ تو نہ ہاتھ ملی اپنے آقا نال وفا کر مدینے والے دے نعرے لا اپنے چہرے نو اپنی ظاہری صورت نو بھی سرکار دی صورت دے مطابق بنا اپنے من نو بھی صاف فرما صرف دکان دی فکر نہ کر ایمان دی فکر دکان نہیں چل دی کاروبار نہیں چل جائے گا وہ چل جائے گا بارہ اتھے نہیں بجے اتھے بج گئے مدینے شریف 10 بجے نے اے میرا پتر پہ آندہ جی پڑھ دیو بن یار نبی دیاں یاران بن یار نبی دیاں یاران دا بن یار اوہ بن یار علی دیاں یاران دا بن یار علی دیاں یاران شک ہووی تے چل مدینے اوہ شک ہووی تے چل مدینے شک ہووی تے چل مدینے دیکھنا جوڑ مزارہ دا بن یار نبی دیا بن یار نبی دیا اے فیصلہ پنجاں دے چاراں دا اے فیصلہ پنجاں دے باراں دا بن یار نبی دیا الحمدللہ اسی 4 دے بھی نوکر 5 دے بھی نوکر اسی 17 دے بھی نوکر اسی 18 دے بھی نوکر جدی نبی پاک نال نسبت ہے اسی اس دے غلام جڑے غلام رسول اللہ دے اسی غلام ہونا دے الحمدللہ اس نشانی کے جو سگ ہیں نہیں مارے جاتے ایسا غوث پاک دے نوکر ایسا بابا صاحب دے نوکر خواجہ صاحب دے نوکر شہنشاہ نقشبند دے نوکر شاہ شہابالدین عمر سورہ وردی دے نوکر اسی غلام ولیاں دے جڑے بھی سلسلے نے سارے جا کے ملدے ایکو تھان تھے سانو سارے ولیاں نال پیارے پر اللہ کرے اے جڑے پٹری تو لے گئے نا جنہ قوالی نو سب کچھ سمجھ لیا ہے اے ٹول ٹمکے تے قوالی نو سب کچھ سمجھ لیا ہے انہاں نو اپنے بزرگاں نو پڑھن دی توفیق مل جائے کہ انہاں قوال کنج دے رکھے ہوندے سن تے قوالی کنج ہوندی ڈرم لائیے تے اوریانی فاشی دا بازار گرم کیتا ہے اے چشتیاں دا مشرب نہیں چشتی تے اتھوں تک میں پڑھے ہیں ان نقشبندیاں نہ زیادہ شریعت دے پابند اللہ سانو ایسے پیران دی سنگت نصیب فرمائے جیڑے نبی پاک دی شریعت دے پابند یہ حضور دی شریعت دے پابند ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نوکری حضور دی چاکری کرنے والے تے ایو نعرے لان والے صدا وسدا
گوارا یا رسول اللہ جتھے گلدے غریباں دا گزارا جتھے گلدے غریباں دا گزارا ملا نو مان ڈال دے تے نال ریالاں تے سنیاں نو سنیاں نو سنی بولے سنی بولے تے سنیاں نو صرف تیرا سہارا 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 یا رسول اللہ سہارا یا رسول اللہ سہارا تاجدار ختم نبوت تاجدار ختم معصومیت لبیک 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 محفل میلاد مصطفیٰ محفل عرس خواجہ صاحب گزاری کرنے والے ہو وہ تے پھر انشاءاللہ سونے تے سواگا ہو جائے ایمان بچ جائے یہ سارا کچھ فیض ہے میرے خواجہ صاحب دا میرا کچھ نہیں اسی تے گلیاں دے ککھاں تو بھی ہولے میں تے یانا منو ڈول نسبت میرے خواجہ دی مینو ڈول اے نسبت میرے خواجہ حافظ سجاد صاحب بولو مینو ڈول میرے خواجہ دی پئیے تم ہر پاسے نسبت میرے خواجہ پئیے تم ہر پاسے نسبت میرے خواجہ دی اسی ولیاں سے درد کتیاں اسی اولیاء نال محبت کرنا لے کوئی کمینہ ساڑھے دلاں چو ولیاں دی محبت نہیں کر سکتے اسی نبی پاک نو خدا نہیں مندے تو ولیاں نو خدا مندے بھئی ایمان لانتی خدا مانتے ہیں یہ ان کو خدا بنائے بیٹھے ہیں ہم تو نبیوں کے سلطان کو خدا نہیں مانتے خدا ایک ہے جب ہم امام الانبیاء کو خدا اور معبود نہیں مانتے تو ہم ولیوں کو کیسے معبود اور خدا مانیں گے کمینیوں جھوٹ بول دیو اساں ولیاں دے درد کتے ہیں ایک بعد وقت آکھا لگا تسی ولیاں دے کتے ہو اسی علی دے کتے ہیں کالا کالا آندھے تم ولیوں کے کتے ہو ولیوں کے کتے جنت جائیں تو علی کے کتے جنت کیوں نہ جائیں تسی بھی سن کے رانو میں کیا آڈا تو فقیرہ نہ لایا جواب ساڑھے کو میں کیا ہے
اسی ولیاں دے کتے ہاں او دا اشارہ سی اصحاب کہف دے کتے وال او جے ولیاں دا کتا جنت جاوے تے علی دے کتے جنت کیوں نہ جان میں کیا فرق ہے فرق ہے او کتا جڑا اصحاب کہف دے منہ تے بیٹھا سی وہ جنتی اس واسطے بنے آئے وہ اصحاب کہف نو پونکیا نہیں وہ کتا جنتی اس واسطے میں وہ اصحاب کہف نو پونکیا نہیں علی دا کوئی کتا جنت جاوے گا جڑا صحاب مصطفیٰ نو پونکدا نہیں ہوئے تسی ہلکے کتے ہو تسی ہلکے کتے ہو اسی ولیاں دے بھی علی دے بھی وفادار کتے ہیں اساں ولیاں دے بھی علی دے بھی کتے ہیں مولا علی دے در دے ساگاں سی ہیں ساڈی ایک خوش قسمتی ہے سانو علی اپنے نوکراں چ ساگاں چ رکھن اللہ اکبر کبیرہ سجنوں دوستوں بس پیغام ہے یہ ولیاں نال پیار بھی کرو تے ولیاں دے طریقے تے بھی آؤ نماز پنجگانا شیریاں تے نبی پاک دی سنت سب بے حیائیاں چھڑ دیو پتہ نہیں کیڑے ویلے پھونک نکل جانی پتہ نہیں کیڑے ویلے حضرت جی شاہ نکل جانا پتہ ہی نہیں لگنا کیڑے ویلے پھونک نکل جانی تے پھر بندے ویکھدے رہنا ہائے ہائے یا لیتنی کنت ترابا وہ کافراں تے ہاتھ ملدے ہی ہونے غلاماں تو نہ ہاتھ ملی اپنے آقا نال وفا کر مدینے والے دے نعرے لا اپنے چہرے نو اپنی ظاہری صورت نو بھی سرکار دی صورت دے مطابق بنا اپنے من نو بھی صاف فرما صرف دکان دی فکر نہ کر ایمان دی فکر کر دکان نہیں چل دی کاروبار نہیں چل جائے گا وہ چل جائے گا بارہ اتھے نہیں بجے اتھے بج گئے مدینے شریف 10 بجے نے اے میرا پتر پہ آندہ جی پڑھ دیو بن یار نبی دیاں یارا بن یار نبی دیاں یارا دا بن یار اوہ بن یار علی دیاں یارا دا بن یار علی دیاں یارا شک ہووی تے چل مدینے او شک ہووی تے چل مدینے شک ہووی تے چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دیاں بن یار نبی دیاں اے فیصلہ پنجاں دے چاراں دا اے فیصلہ پنجاں دے باراں دا بن یار نبی دیاں الحمدللہ
اسی چاراں دے بھی نوکر پنجاں دے بھی نوکر اسی 17 دے بھی نوکر اسی 18 دے بھی نوکر جدی نبی پاک نال نسبت ہے اسی اس دے غلام جڑے غلام رسول اللہ دے اسی غلام ہونا دے الحمدللہ اس نشانی کے جو سگ ہیں نہیں مارے جاتے ایسا غوث پاک دے نوکر ایسا بابا صاحب دے نوکر خواجہ صاحب دے نوکر شہنشاہ نقشبند دے نوکر شاہ شہاب الدین عمر سورہ وردی دے نوکر اسی غلام ولیاں دے جڑے بھی سلسلے نے سارے جا کے ملدے اکو تھان تھے سانو سارے ولیاں نال پیارے پر اللہ کرے اے جڑے پٹری تو لے گئے نا جنہ قوالی نو سب کچھ سمجھ لیا ہے اے ٹول ٹمکے تے قوالی نو سب کچھ سمجھ لیا ہے انہاں نو اپنے بزرگاں نو پڑھن دی توفیق مل جائے کہ انہاں قوال کنج دے رکھے ہوندے سن تے قوالی کنج ہوندی ڈرم لائیے تے اوریانی فاشی دا بازار گرم کیتا ہے اے چشتیاں دا مشرب نہیں چشتی تے اتھوں تک میں پڑھے ہیں ان نقشبندیاں نہ زیادہ شریعت دے پابند اللہ سانو ایسے پیران دی سنگت نصیب فرمائے جیڑے نبی پاک دی شریعت دے پابند یہ حضور دی شریعت دے پابند اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نوکری حضور دی چاکری کرن والے اوڑ تے ایو نعرے لان والے اوڑ صدا وسدا دوبارہ یا رسول اللہ جتھے ہلدہ غریباں دا گزارا جتھے ہلدہ سنی بولے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ سہارا یا رسول اللہ سہارا تاجدار ختم نبوت تاجدار ختم معصومیہ لبیک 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 محفل میلاد مصطفیٰ محفل عرس خواجہ صاحب میں ہدایت پہلا جی سہانی گھڑی چمکتا جی سہانی گھڑی چمکتا چاند اس دن افروز سات پہلا کو سلام مصطفیٰ جانے پہلا سلام شمع بز میں شمع بز میں اور اے خدا کے لاج لے
گلشن وحدت کے پھول یہ سلام سارے احباب تشریف رکھو بڑے اطمینان دے نال سکون دے نال تشریف رکھو الحمدللہ لنگر شریف دا وسیع انتظام ہے کیوں کہ رابطہ تسا کرتے نہیں پھر ایک گڈی ہوندی ہے تے پیر بھائی سارے تنگ ہوندے نے بعد چ پھر آندے نے گڈی دوجی کرا لینی سی یہ سی وہ سی ایک دی بجائے دو گڈیاں کرا لو تیار نے دو دی بجائے تین گڈیاں کرا لو تیار نے لیکن دسیا کرو اپنا نام لکھوا دیو کہ میرا نام لکھ لو جی میں جانا ہے آپ دا رابطہ نمبر لکھواؤ اور اینا دینا رابطہ کرو ایک گڈی نہیں دو گڈیاں جان گے انشاءاللہ تعالی لیکن دسو کہ رابطہ کرو اینا نال اور اے پھر انہی ہی گڈیاں دا انتظام کرن جنہ نور سے پاک سے جانا رادہ کر لو انشاءاللہ تعالی انہی ہی گڈیاں دا انتظام کرن اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم یا الہ العالمین اس پوری محفل کا ثواب بارگاہ رسالت آپ صلی اللہ علیہ وسلم میں ہدیتاً تحفتاً پیش کرتے ہیں قبول منظور فرما سرکار کی توسل تورک سے تمام ثواب سرکار کے والدین کریمین ازواج مطہرات صحابہ کرام آل اطہار جملہ مومنین مومنات مسلمین مسلمات جملہ سلاسل بزرگان دین سب کے مقدس بارگاہوں میں پیش کرتے ہیں قبول منظور فرما یا الہ العالمین حاضرین کی جتنی بھی دلی مرادیں ہیں ان کو پورا فرما حاضرین کی جان میں مان میں اولاد میں رزق میں کاروبار میں برکت فرما جناب قبلہ میاں صاحب کی علم میں عمل میں عمر میں صحت میں عزت میں برکت فرما یا الہ العالمین ان کا سایہ تادیر اہل سنت پر اس محسن اہل سنت کا سایہ اہل سنت پر تادیر سلامت رکھ تادیر سلامت رکھ یا الہ العالمین عقیدہ اہل سنت پر زندہ رکھ اور عقیدہ اہل سنت پر ہم سب کا خاتمہ فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ جن حضرات نے دعا کے لیے کہا ہے ان سب کی دعاؤں کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما وصلی اللہ تعالی علی محمد تمام دوست احباب لنگر شریف لے کے جائیں بد نظمی